جیہنے سانوں ہتھ وچ قلم پھڑا کے سانوں اللہ لکھنا سکھایا سی، اوئے ساڈا ماسٹر پیو مار دتا ای بے غیرتا۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دیاں ایسیاں فلماں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، جیہڑیاں کہ سنسر بورڈ دے اعتراض دی وجہ توں یا کسے ہور دی وجہ توں جدوں اوہ بنیاں تے انہاں دا کچھ ہور نام سی، تے جدوں انہاں نوں ریلیز کیتا گیا، انہاں دا کچھ ہور نام سی۔ تے سب توں پہلے جیہڑی فلم میں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، اس فلم دا ناں ہے ڈاکو تے بدمعاش۔ 26 ستمبر 1976 بروز اتوار عید الفطر یعنی کہ چھوٹی عید دے موقع تے ریلیز ہون والی اک black and white Punjabi film. اس فلم نوں چاند پروڈکشن نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار سن سلطان راہی، نجمہ، اسد بخاری۔ اسد بخاری تے سلطان راہی نے اس فلم دے اندر مین یعنی کہ ٹائٹل رول کیتے سن۔ ایہہ فلم جدوں کمپلیٹ ہوئی، ایہہ فلم ڈاکو تے بدمعاش دے نام توں بنی، پر جدوں کمپلیٹ ہوئی، مکمل ہوئی، تے سنسر بورڈ دے اعتراض توں بعد اس فلم دا نام دو دشمن رکھیا گیا۔ اور اسے نام توں ایہہ فلم ریلیز ہوئی اور اس نام توں ہی، یعنی کہ دو دشمن دے نام توں ہی ایہہ فلم تہانوں یوٹیوب تے ملے گی۔ اور دوجی جیہڑی فلم اے، اس فلم دا نام ہے دشمن دار۔ 3 جنوری 1981 بروز جمعہ ریلیز ہون والی اک black and white Punjabi film سی اور اس the title role اداکار سلطان راہی نے ادا کیتا سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، نجمہ، مصطفیٰ قریشی، نازلی۔ اس فلم دے ہدایتکار ہن مسعود اصغر۔ اس فلم دے فلم ساز سن، یعنی جنہیں سرمایہ کاری کیتی ہے، متین بٹ۔ ایہدا میوزک دتا ہے وزیر علی نے۔ اور ایہہ فلم جیہڑی ہے، ایہہ جدوں بنی تے ایہدا نام دشمن دار سی، پر جدوں ایہہ ریلیز ہوئی تے اس نوں خلاف ورزی دے نام توں ریلیز کیتا گیا ہے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں اس فلم بارے چ کوئی معلومات ملے گی تے اوہ خلاف ورزی دے نام توں پوسٹر وی ملے گا اور بہت ساری معلومات تہانوں ملے گی، لیکن اوہ خلاف ورزی دے نام توں ہوئے گی۔ اور چوتھی جیہڑی فلم ہے، اوہ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، اس فلم دا نام ہے آخری قربانی۔ 4 ستمبر 1981 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم آخری قربانی۔ اس فلم نوں گیلانی پروڈکشن نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، سدھیر، شاہ زمان تے ادیب۔ اس فلم دے ہدایتکار ہن ظہور حسین گیلانی۔ ایہدے تے سرمایہ کاری کیتی ہے علی اکبر شاہ گیلانی۔ ایہدا میوزک دتا ہے صدیق اختر نے تے اس فلم نوں لکھیا ہے امتیاز قریش نے۔ ایہہ فلم جدوں بن رہی سی تے ایہدا نام سی ڈنڈا پیر۔ اور سنسر بورڈ دے اعتراض توں بعد ایہدا نام تبدیل کر کے آخری قربانی رکھیا گیا اور اسے نام توں ایہہ فلم تہانوں یوٹیوب تے ملے گی۔ اور پنجویں جیہڑی فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، اس فلم دا نام ہے اتھرا گجر۔ 28 جنوری 1994 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم اتھرا گجر۔ اس فلم the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم نوں الفضل پروڈکشن نے ریلیز کیتا سی تے اس فلم دے اداکار ہن سلطان راہی، صائمہ، طارق شاہ تے بہار۔ ہدایتکار اقبال نعیمی اور ایہدے تے پیسہ لگایا ہے محمد یعقوب شیخ نے۔ ایہدا میوزک دتا ہے تافو نے تے اس فلم نوں لکھیا ہے محمد کمال پاشا نے۔ ایہہ فلم جدوں بنی تے ایہدا نام الہیہ گجر سی، پر اعتراض توں بعد، سنسر بورڈ نے اعتراض کیتا تے اعتراض توں بعد ایہدا نام اتھرا گجر رکھیا گیا۔ اور ایہہ فلم تہانوں یوٹیوب تے اگر تسی ویکھنی ہے تے اتھرا گجر دے نام توں تہانوں ایہہ یوٹیوب تے بڑی آسانی نال مل جائے گی۔ چھیویں جیہڑی فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، اس فلم دا نام ہے حیدر خان۔ 19 جولائی 1985 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم حیدر خان۔ اس فلم نوں شباب پروڈکشن نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن مصطفیٰ قریشی، اقبال حسن، خانم، نازلی تے چنگیزی۔ ہدایتکار یونس راٹھور۔ اس فلم تے پیسہ لگایا اے شباب کیرانوی نے۔ اس فلم نوں لکھیا اے سید نور نے۔ ایہدا میوزک دتا اے ایم اشرف نے۔ ایہہ فلم جدوں بنی تے ایہدا نام گرم لہو سی۔ اور اعتراض توں بعد اس فلم دا نام گرم لہو دے بجائے حیدر خان دے نام توں اس فلم نوں ریلیز کیتا گیا۔ اور ایہہ فلم یوٹیوب تے تہانوں ملے گی تے حیدر خان دے نام توں ملے گی، تسی جا کے ویکھ سکدے او۔ اور اس توں بعد جیہڑی فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا، اس فلم دا نام اے شیر اعظم۔ اور ایہہ فلم سن 2002 چ بنی سی۔ اس فلم دے اداکار ہن شان، صائمہ، معمر رانا، ہدایتکار سنگیتا۔ اس فلم تے سرمایہ کاری کیتی اے باؤ محمد افضل بٹ نے۔ اس فلم نوں لکھیا اے جعفر عرش نے۔ اس فلم the music دتا اے وجاہت عطرے نے۔ اور ایہہ فلم جدوں بنی تے اس فلم دا ناں سی بدمعاش اعظم، لیکن اعتراض توں بعد اس دا نام تبدیل کر کے شیر اعظم رکھ دتا گیا۔ اور ایسے نام توں ایہہ فلم تہانوں یوٹیوب تے اگر ملی تے، ویسے تے ہے نہیں اے، میں کافی سرچ کیتی لیکن مینوں ایہہ فلم یوٹیوب تے نہیں ملی۔ اور اگر دیگر معلومات وی تہانوں ملے گی تے اوہ شیر اعظم دے نام توں ملے گی۔ ٹائٹل رول اداکار شان نے ادا کیتا اے۔ اور اس توں بعد جیہڑی فلم اے، اس فلم دا ناں اے نکی جیہی ہاں۔ 29 مارچ 1999 بروز سوموار، وڈی عید دا وڈا تحفہ نکی جیہی ہاں۔ اس فلم نوں ایور نیو پکچر نے ریلیز کیتا سی تے اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی۔ اس فلم دے اداکار سن صائمہ، معمر رانا تے ریما۔ اس فلم دے ہدایتکار مسعود بٹ، فلم ساز سجاد گل۔ اس فلم the music دتا اے ذوالفقار علی نے۔ اس فلم نوں لکھیا اے بابر کشمیری تے عقیل احمد روبی نے۔ ایہہ فلم جدوں بنی تے اس فلم دا ناں سی نکی جیہی ہاں کر دے، اور اعتراض توں بعد اس فلم دا نام تبدیل کیتا گیا اے تے اس فلم نوں نکی جیہی ہاں دے ناں توں ریلیز کیتا گیا اے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں اے۔ بہرحال اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی۔ اس توں بعد جیہڑی فلم اے، اس فلم دا ناں اے بڈھا گجر۔ سن 2002 چ ریلیز ہوئی۔ اس فلم دے اداکار ہن صائمہ، شان تے یوسف خان۔ ہدایتکار سید نور۔ ایہدے تے سرمایہ کاری کیتی اے حاجی چوہدری فقیر محمد نے، شہباز علی نے۔ ایہدا میوزک دتا اے ذوالفقار علی نے۔ اس فلم نوں لکھیا اے سید نور نے۔ اور ایہہ فلم جدوں بنی تے ایہدا نام سانجھی ہتھکڑی سی، پر جدوں ریلیز کیتا گیا تے اس دا نام بڈھا گجر سی۔ اور بڈھے گجر دے نام توں ہی ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اور آخری جیہڑی فلم سی، اس دا نام اے مجاجن۔ 2004 وچ مجاجن ریلیز ہوئی اور اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی۔ اور اس فلم the music وی بڑا شاندار سی۔ اس فلم دی کہانی وی بڑی بہترین سی۔ اس فلم دے اداکار ہن شان، صائمہ، مدیحہ شاہ تے ادیب۔ ہدایتکار سید نور۔ اس کہانی نوں لکھیا اے رخسانہ نور نے۔ ایہدی جیہڑی پروڈیوسر سن، اوہ صائمہ سن۔ اوہ واجد ناشاد نے اس فلم the music دتا اے۔ اور ایہہ فلم جدوں بنی اے تے اس فلم دا نام مراسن سی، اور اعتراض توں بعد اس فلم دا نام تبدیل کر کے مجاجن رکھ دتا گیا اے۔ اور اسے نام توں ایہہ فلم تہانوں یوٹیوب تے ملے گی۔ اگر فلم یوٹیوب تے موجود ہوئی تے ایسے نام توں تہانوں ملے گی۔ ایہہ جنی معلومات سی میں تہاڈے نال شیئر کیتی اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی اے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔